حضور نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی حدیث مبارکہ ہے، آپ دے ایک غلام جنہ دا نام حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ، وہ آپ دے جلیل و قدر صحابی نے، روایت دے اندر آندا ہے کہ جدو میرے کریم لاجپال آقا صلی اللہ علیہ وآلہ وسلم مکہ المکرمہ تو مدینہ المنورہ دی طرف ہجرت کر کے گئے تو اس تو بعد اس دی والدہ آپ نو لے کے میرے کریم لاجپال آقا صلی اللہ علیہ وآلہ وسلم دی بارگاہ نبوی دے اندر حاضر ہوئی، آ کے عرض کر دی یا رسول اللہ اے تہاڈا غلام ہے، یہ تہاڈی خدمت کرے گا۔ تو حضرت انس بن مالک آپ دی عمر جڑی ہے وہ 10 سال دی سی، تو حضرت انس فرماندے نے کہ میں اپنے آقا کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی بارگاہ دے اندر 10 سال تکرا رہا، میرے آقا کریم نے ایک دن بھی مینوں اف تک نہیں آکھیا۔ آپ دا اخلاق میرے آقا دا، آپ دا رویہ اتنا اچھا سی کہ اس طرح کہ جس طرح اپنی اولاد دے نال محبت فرما دے نے، جس طرح حضرت امام حسن اور حضرت امام حسین دے نال محبت فرما دے نے، اسی طرح میرے نال محبت فرما دے سن۔ پھر حضرت انس دے واسطے میرے آقا کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے دعا فرمائی تو اللہ تبارک و تعالیٰ نے آپ دے مال دے اندر بھی اضافہ فرمایا اور آپ دی اولاد دے اندر بھی اضافہ فرمایا۔ روایت دے اندر آندا ہے کہ اس وقت مدینہ المنورہ دے جتنے بھی باغ سن وہ سال دے وچ ایک دفعہ پھل دیندے سن، لیکن حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ آپ دا جڑا باغ سی وہ سال دے اندر 2 مرتبہ پھل دیندا سی۔ اور پھر اللہ تبارک و تعالیٰ نے آپ دی اولاد دے اندر بھی برکت عطا فرمائی۔ اللہ تبارک و تعالیٰ نے آپ نو 80 بیٹے اور 2 بیٹیاں دی رحمت دے نال نوازیا۔ میرے آقا کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے ایک غلام حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ میرے آقا کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے وصال تو بعد بھی یہ زندہ رہے، تو حضرت انس نے 103